السلام علیکم. تیل مہنگا ہوندا، آٹا مہنگا ہوندا، گھی مہنگا ہوندا، چینی مہنگی ہوندی، جو بھی مہنگا ہوئے، اعلان کرن والا صرف اتنا ہی کہندا وا کہ اسی دل اتے پتھر رکھ کے تے مہنگائی کر رہے ہیں. ساڈا دل تے کوئی نہیں سی، بہرحال دل تے پتھر رکھ کے سارا کچھ کر رہے ہیں. مہنگائی ساری غریب واسطے ہی ہے، کیونکہ امیر نے نہ تو چیز جا کے خریدنی ہے. تیل انہوں کا فری، بجلی فری، گھر کا راشن فری، چار چار گارڈ، دہ دہ بندے کم کرنے والے فری، سارا کچھ دوسرا دل تے پتھر کے رکھنا. اور جس طرح ایک عورت دی تے مرد دی آپس دے وچ لڑائی ہو گئی، تے جدو لڑائی ودی تے عورت نے مرد نو بد دعا دیتی. کی کہندی ہے؟ کہندی ہے کہ جے میں جھوٹھی ہاں، لڑائی ہو رہی سی نا، وہ کہندی جی میں جھوٹھی ہاں تو میں رنڈی ہاں، جی تو جھوٹا ہے تو تو مر. دل تے پتھر رکھن یا نہ رکھن، مرنا تو اسا ہی لگا میرا مذاق.